الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود شریف پڑھیے سارے حضرات الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وصحبك يا نعمة الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحبك يا شفیع المذنبین. محبت اور عقیدت نال سارے حضرات پڑھیے الصلاة والسلام عليك يا نبي الله وعلى رتبہ ماں باپ کا کتنا ذیشان ہے، رتبہ ماں باپ کا کتنا ذیشان ہے، اف تک نہ کہو حکم قرآن ہے، اف تک نہ کہو حکم قرآن ہے. سب مل کے آکھو رتبہ ماں باپ کا کتنا ذیشان ہے، رتبہ ماں باپ. جڑا جڑا ماں باپ دی عزت کردہ نا او مل کے بولے رتبہ ماں باپ، رتبہ ماں باپ کا کتنا ذیشان ہے، اف تک نہ کہو حکم قرآن ہے، اور حج مقبول ہے ایک نظر دیکھنا، حج مقبول ہے ایک نظر دیکھنا،
اپنے پیارے نبی کا یہ فرمان ہے، اپنے پیارے نبی کا یہ فرمان ہے، رتبہ ماں باپ کا کتنا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارکہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب و تعظیم مسلمان دوستو بزرگو بھائیو، اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم تواڈے رب دا فیصلہ ہے کہ عبادت صرف اللہ دی کرو۔ کدی عبادت کرو؟ سارے بولیے ذرا، کس دی عبادت کرو؟ الا ایاہ، عبادت صرف او دی کرو۔ وبالوالدین احسانا، اور اپنے والدین دے نال اچھا سلوک کرو۔ کدے نال سلوک کرو؟ ماشاءاللہ سارے بولے جی ذرا، کدے نال اچھا سلوک کرو؟ والدین دے نال۔ فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، فرمایا اگر تیری زندگی دے اندر تیرے والدین دوویں یا دوواں وچوں ایک بڑھاپے دی عمر وچ پہنچ جان، بڈھے ہو جان، فرمایا فلا تقل لہما اف ولا تنہرہما، فرمایا اگر تیری زندگی دے اندر تیرے والدین دوویں یا دوواں وچوں ایک بڑھاپے دی عمر ہی چلا جائے تو فرمایا فلا تقل لہما اف، تو فرمایا انہاں دی کسے گل نو سن کے تو اپنی زبان تے اف تک نہ لے کے آئے، اف اے بھی تو اپنی زبان تے نہ لے کے آئے، ولا تنہرہما، تے فرمایا نہ ہی انہاں نو چڑکیں، وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، تے فرمایا انہاں واسطے جدوں بھی کوئی گل کرے نا تے چنگی کریا کر۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، فرمایا انہاں دے نال انہاں واسطے جدوں بھی کوئی گل کریں اچھی سونی پیاری گل کریا کر۔ تو گرامی قدر حضرات، اللہ رب العالمین نے اگے فرمایا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، تو فرمایا انہاں واسطے اپنے دوویں بازو، جناح الذل، جناح کے اندر پرانو لیکن انسان دے پر نہیں ہو دے ہاتھ نے، فرمایا اپنے دوویں ہاتھ دوویں بازو انہاں واسطے پیار دے نال انج کھول چھڑک گئے۔ وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، فرمایا اپنے دوویں بازو رحمت دے نال انج کر کے انہاں واسطے کھول دے۔ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، تے فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، تے فرمایا انہاں واسطے دعا کریا کر اے میرے رب جویں انہاں نے بچپنے چ میرے تے رحم کیتا سی نا، ہن اے بڈھے ہو گئے نے، یا اللہ ہن تو انہاں دعاں تے رحم فرما چھڑ۔ اللہ دا قرآن ہے، سورہ بنی اسرائیل 15واں پارہ آیت نمبر 23 اور 24، اللہ رب العالمین نے والدین دے حقوق نو اس انداز دے نال بیان فرمایا۔ اللہ تعالیٰ نے اس آیت دے اندر ارشاد فرمایا اوفم ولا تنہرہما، فرمایا والدین نو
ਝਿੜਕਣਾ ਤੇ ਇੱਕ ਪਾਸੇ ਰਿਹਾ, ਗਾਲੀ ਗਲੋਚ ਤੇ ਇੱਕ ਸਾਈਡ ਤੇ ਰਹੀ, ਮਾਰਨਾ ਤੇ ਇੱਕ ਪਾਸੇ ਰਿਹਾ। फरमाया उन्हां दे सामने तू उफ भी ना कह, उफ। फरमाया मारना, झिड़कना, गालियां देना ये तो बड़ी दूर की बात है। फरमाया इन्हां दे सामने उफ भी ना कर, उफ। इमाम इब्न हजर मक्की रहमतुल्लाह तआला अलैह ने आका करीम अलैहिस्सलाम दा इरशाद गिरामी नकल फरमाया, फरमाते ने कि नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अगर लफ्ज़े उफ तो कोई छोटा कलमा भी हुंदा ना जिहड़ा तकलीफ देने वाला हुंदा, लफ्ज़े उफ तो अगर छोटा कोई हरफ भी हुंदा जिहड़ा बंदे नूं तकलीफ देने वास्ते हुंदा, तो फरमाया अल्लाह ताला उसनूं भी कुरान च नकल फरमांदा। लेकिन लफ्ज़े उफ सब तो इंतहाई छोटा कलमा है, छोटा हरफ है, छोटा लफ्ज़ है कि जिहड़ा तकलीफ देने वास्ते किया जाता है। बंदे दी बंदा बैठा होवे ना तो कोई बंदा गल करे तो बंदे नूं नागवार वो गल गुजरे तो बंदा अपने दिल विच ही कहंदा या अपनी जुबान नाल उफ या अज उफ। फरमाते ने अल्लाह रब्बुल आलमीन नूं वालिदैन दे सामने इतनी गल भी करना पसंद नहीं, इतनी गल भी वालिदैन दे सामने उफ करना भी अल्लाह नूं पसंद नहीं। अल्लाह उफ भी पसंद नहीं करता कि कोई अपने वालिदैन दे सामने लफ्ज़ उफ भी इस्तेमाल करे। फरमाया वला तनहरहुमा, ना वालिदैन दे सामने उफ कर ते ना वालिदैन नूं झिड़क, ते या अल्लाह की करे बंदा। फरमाया वकुल लहुमा कौलन करीमा, फरमाया उन्हां नाल जदों भी बोल ते प्यार दी बोली विच ही बोलिया कर। सुभान अल्लाह, जरा मोहब्बत ना बोलो एक बारी जरा। अज दे जुमातुल मुबारक दी इस मुकद्दस नशिश दे अंदर उन्हां बंदियां दा जिक्र किया जाएगा जिहड़े बंदे वालिदैन दे नाफरमान ने, वालिदैन की गुस्ताखी करने वाले, वालिदैन नूं झिड़कने वाले, वालिदैन नूं बुरा बोलने वाले। अगर कोई बंदा वालिदैन नूं गाली देंदा है तो ओदा अंजाम की है, अगर कोई बाप नूं मारदा है तो ओदा अंजाम की है, अगर कोई बाप दे सामने गलत जुबान इस्तेमाल करदा तो ओदी सजा की है। इस्लाम ने ओदी की सजावां मुकर्रर फरमाइयां। नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, फरमाया दोज़ख दे अंदर शैतान और मां बाप दे नाफरमान दा सिर्फ एक दर्जे दा फर्क है। की समझे हो? शैतान दा और वालिदैन दे नाफरमान दा। फरमाया जहन्नम दे अंदर, दोज़ख दे अंदर सिर्फ एक दर्जे दा फर्क है। यानी इंज कह लो भाई शैतान इत्थे वे तो उस तो उतले दर्जे दे उत्ते, क्योंकि जहन्नम जन्नत के अंदर जो बंदा जाता वो दर्जे बुलंद होंगे, तो जहन्नम के अंदर असफलुस साफिलीन थले जाता बंदा। यानी थलड़ी तह दे विच शैतान होएगा, उस तो उतली तह दे अंदर वो बंदा होएगा जिहड़ा वालिदैन दा नाफरमान है। तो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, फरमाया जहन्नम के अंदर, दोज़ख के अंदर शैतान दा और वालिदैन दे नाफरमान दा सिर्फ एक दर्जे दा फर्क होएगा। और बुजुर्गान दीन ने लिखा, फरमाते ने बंदे दे बुरे खात्मे दे चंद असबाब ने। यानी कि जो बंदा मरदा है ना तो ओदा खात्मा, कुछ बंदे ऐसे ने जिन्हों का खात्मा ईमान ते हुंदा है, दुआ ही करनी चाहिए या अल्लाह खात्मा ईमान ते फरमाई। आमीन आख दो ना, फिर आखो सारे आमीन। बल्कि अबुल बिलाल मौलाना मोहम्मद इलियास सत्तार कादरी साहब उन्होंने बड़ा प्यारा जुमला लिखा। ओ फरमाते ने ईमान पे दे मौत, गोडिया तो हाथ ला के एक बार सुभान अल्लाह को दरा। ईमान पे दे मौत मदीने की गली में, ईमान पे दे मौत मदीने की गली में,
مدفن میرا محبوب کے قدموں میں بنا دے. دعا یہ کرنی چاہیے یا اللہ خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرمائیں. بزرگ فرماندے نے خصوصاً علامہ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ آپ فرماندے نے کئی اسباب نے بندے دے برے خاتمے دے کئی اسباب انہاں دے وچوں آپ نے چند اسباب بیان فرمائے. فرماندے نے نمبر 1 جڑا بندہ نماز دے اندر سستی کردا ہے نماز دے اندر سستی کردا ہے فرماندے نے اس بندے دا بھی خاتمہ برا ہون دا خدشہ ہے. کیڑا بندہ کدے وچ سستی کردا ہے سارے بولو تو صحیح ودی نو سوٹ ہونے کس کام میں نماز دے اندر جڑا بندہ سستی کردا ہے. نمبر 2 جڑا بندہ شراب پین دا عادی ہے شراب پین والا شرابی بندہ اس بندے دا بھی خاتمہ برا ہون دا خدشہ ہے. تے نمبر 3 فرماندے نے جڑا بندہ مسلماناں نو نجائز تکلیف پہنچاندا ہے بلا وجہ میں مسلماناں نو ستاندا رہندا ہے فرمایا او دا بھی خاتمہ اچھا ہوندا امید نہیں خاتمہ برا ہوندا خدشہ او دا بھی. تے نمبر 4 فرماندے نے جڑا بندہ والدین دا نافرمان ہے اس بندے دا بھی خاتمہ اچھا نہیں ہوئے گا. اس واسطے امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرمایا نماز دا ٹائم ہو جائے تو فوراً نماز ادا کرو. جے کوئی بندہ شراب پیندا ہے تو سچی اللہ دی بارگاہ وچ توبہ کرے اور کوئی اگر والدین دا نافرمان ہے اس والدین دے کولو بھی جا کے ادب دے نال بیٹھ کے انہوں دے کولو معافی منگے. جڑا بندہ مسلمانوں تکلیف پہنچاندا ہے اس بندے نے بھی چاہیے جنہاں مسلمانوں تکلیف پہنچائی سو انہوں دے کولو جا کے معافی بھی منگے تے اندہ سچی توبہ بھی کر لو. سنو ذرا آقا کریم علیہ السلام دا ارشاد گرامی بخاری اور مسلم دے اندر یہ حدیث پاک موجود ہے. نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے والدین دے نافرمان دے حوالے دے نال کی کچھ ارشاد فرمایا. چند احادیث میں جناب دے سامنے پڑھنا چاہنا. پہلے عربی عبارت پڑھاں گا باس دے اندر اس دے ترجمہ جناب دے سامنے پیش کروں گا. سبحان اللہ ذرا محبت نہ فرماؤ ایک بار تے دعا کرو اللہ اکبر. دعا فرماؤ کہ اس جمعہ دی نشست دے اندر اگر کوئی بندہ خدا نہ خواستہ اگر کوئی بندہ ایسا بیٹھا ہے جڑا والدین دا نافرمان ہے تو اللہ دی بارگاہ چ دعا کرو یا اللہ اس بندے نو سچی توبہ دی توفیق عطا فرما اور اپنے والدین دے کولو اگر والدین زندہ نے تے انہاں دے کولو جا کے معافی منگنے دی اللہ اس بندے نو توفیق عطا فرمائے. حدیث پاک سننا ذرا امام منذری رحمت اللہ تعالیٰ علیہ نے بخاری اور مسلم دی اس روایت نو نقل فرمایا الترغیب والترہیب دے اندر جلد نمبر 3 صفحہ نمبر 299 وَأَنْ أَبِي بَكْرَةَ سبحان اللہ پیار نہ فرماؤ حدیث سنیا کرو حدیث سننے دا تھوڑا جا ماحول بناؤ ذرا پیار نہ بولیے ذرا سبحان اللہ پھر محبت نہ سارے بولو ذرا سبحان اللہ اور نال تھوڑی جی بھی دعا کرو کو میری تھوڑی جی نظر کچھ ویک ہے تو دعا فرماؤ اللہ اپنے حبیب دا صدقہ کچھ تھوڑی جی بہتر فرما دے بے اس نظر تھوڑی عمر دے نال ویک ہوندی جا رہی لفظ بھی صحیح طریقے نال جڑا نظر نہیں آن دے تو ڈاکٹروں نے کہا جی کہ اینک لواؤ نہیں تے اور مزید کٹ جائے گی. میں کہ اللہ کرے تو دعاواں نال انجی سیٹ ہو جائے. دعا فرما دیو جمعہ شریف دی پاک نشست ہے اللہ پاک سارے بیماراں نو صحت و تندرستی عطا فرمائے. وَأَنْ أَبِي بَكْرَةَ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الا انبئکم بأکبر الکبائر ثلاثا قلنا بلا یا رسول اللہ قال الاشراک باللہ وعقوق الوالدین وکان متکئا فجلس فقال الا وقول الزور
وشہادت الزور فما زال یکررها حتی قلنا لیتہ سکت او کما قال علیہ السلام۔ حضرت سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ آپ اس حدیث پاک دے راوی نے فرماتے ہیں نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، آپ نے فرمایا میرے غلاموں، فرمایا کیا میں تھانوں خبر نہ دیاں؟ آقا کس چیز دی؟ فرمایا کیا میں تھانوں کبیرہ گناہ دے متعلق نہ دساں کہ کبیرہ گناہ کیڑے کیڑے نے؟ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قلنا بلا یا رسول اللہ۔ صحابہ عرض کر دینے سونیا کیوں نہیں؟ سونیا ارشاد فرماؤ کبیرہ گناہ کیڑے کیڑے نے؟ کیڑے کیڑے کبیرہ گناہ نے؟ اور سننا ذرا کبیرہ گناہ دی ایک ڈیفینیشن بھی پہلے میں پیش کر دیا۔ علماء نے لکھیا فرماتے ہیں کبیرہ گناہ بندہ انج سمجھے جیڑا بندہ ایک کبیرہ گناہ حرام دا کم کر دے وہ بندہ انج سمجھے جویں اپنی ماں دے نال 40 مرتبہ زنا کیتا ہے اس بندے نے۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا غلامو کیا میں تھانوں کبیرہ گناہ دی نشاندہی نہ کراں کہ کبیرہ گناہ کیڑے کیڑے نے؟ غلام عرض کر دینے بلا یا رسول اللہ، ہاں ہاں سونیا کیوں نہیں حکم فرماؤ آقا کیڑے کیڑے نے کبیرہ گناہ؟ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، آپ نے فرمایا سن لو میرے غلاموں کبیرہ گناہ وچ پہلا کبیرہ گناہ ہے الاشراک باللہ، فرمایا اللہ دا کسے نو شریک بنا دینا، اللہ دا کسے نو شریک بنا دینا یا کسے نو اللہ دا شریک ٹھہرا دینا۔ فرمایا کبیرہ گناہاں وچوں ایک کبیرہ گناہ ہے۔ آقا تے دوسری چیز آقا کریم علیہ السلام نے فرمایا وعقوق الوالدین، فرمایا دوسرا کبیرہ گناہ ہے والدین دی نافرمانی کرنا، والدین دی نافرمانی کرنا۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے بھی کبیرہ گناہاں وچ شمار ہے۔ تے اتنی گل کر کے وکان متقئن فجلسا، حضرت ابو بکر عرض کر کہنے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ اینج ٹیک لگا کے بیٹھے ہوئے سن، اینج بیٹھے ہوئے سن، اینی جدو گل کی تھی الاشراک باللہ وعقوق الوالدین، اللہ دے نال کسے نو شریک ٹھہرا دینا، اے بھی کبیرہ گناہ ہے کہ والدین دی نافرمانی کرنا، اے بھی کبیرہ گناہ ہے۔ اتنا جملہ بول کے میرے نبی نے آقا کریم نے کی کیتا فجالسا، میرے نبی نے ٹو چھڑ دیتی، اٹھ کے میرے نبی بہ گئے، تے بہ کے میرے نبی نے فرمایا فقال علا وقول الزور، میرے نبی نے فرمایا تے کبیرہ گناہاں وچوں ایک کبیرہ گناہ اے وے بندہ جھوٹی گل کرے، جھوٹی گل کرنا، جھوٹی بات کہنا، فرمایا اے بھی گناہ کبیرہ ہے۔ اگے فرمایا وشہادت الزور، میرے نبی نے فرمایا تے جھوٹی گواہی دینا اے بھی کبیرہ گناہ وچ شمار کی دی جائے۔ کس چیز کی گواہی دینا؟ بولیے کیڑی گواہی؟ تے ذرا کدی سوچیا ہے ساڑیاں عدالتاں کی ہو رہے ہیں؟ عدالتاں دے اندر کی کچھ ہو رہے ہیں؟ پرے پنچایتاں کی ہو رہے ہیں؟ 99% جھوٹیاں گواہیاں دیتیاں جاندیاں۔ تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جھوٹی گل کہنا اے بھی کبیرہ گناہ ہے، تے فرمایا جھوٹی گل دی شہادت دینا اے بھی کبیرہ گناہ میں شمار ہے۔ فَمَاذَا لَا يُكَرِّرُهَا حَتَّى قُلْنَا لَيْتَهُ سَقَطَ، فرماندے نے نبی کریم علیہ السلام آپ نے ایک وری گل کر کے نہیں چھڑی، بلکہ میرے نبی بار بار میرے آقا بار بار آقا کریم اے ہوئی گل ارشاد فرماندے جانے نے۔ غلام کہندے فرماندے نے اساں خیال کیتا شاید آقا ہن چپ نہیں کرنگے،
آقا کریم علیہ السلام بار بار نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم بار ادا ذکر کر دے جانے گرامی قدر حضرات پتہ لگا کبیرہ گناہاں وچوں ایک کبیرہ گناہ یہ بھی ہے کہ بندہ والدین دی جڑا نافرمانی کر دے وہ بھی کبیرہ گناہ میں شمار کیتا جاندے آؤ ذرا اگے بھی سماعت کرنا میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی ارشاد فرمایا نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ایک غلام آیا محبت نہ بولیے ذرا سبحان اللہ ماشاءاللہ ساڑھے اہل سنت ایک بہت بڑے عظیم ثنا خان مصطفیٰ جناب محمد قاسم حسان صاحب آپ جڑا والا آپ ماشاءاللہ تشریف لے کے آئے دل دیئے تھا گہرائیاں دنال جناب نے خوش آمدید کہنا پاکستان اور بیرون ممالک دے اندر جا کے اپنے کریم آقا علیہ السلام دی ثنا خانی کرنے والا حضور دا ثنا خان اور جنہوں تسی صحیح معنی دے اندر نعت خان کہہ سکتے ہو نعت خانی جو کرنے دا حق ہوندہ ہے نا اس طریقے نال سرکار دی ثنا خانی کر دے اور ماشاءاللہ آقا کریم دی سنت بھی چہرے دے ہوتے سجائی ہوئی اور نعت خانی بھی انج کر دینے جو کرنے دا حق ہوندہ ہے انشاءاللہ آخر دے ہوتے سی جناب دے کلو آقا کریم علیہ السلام دی نعت سناں گے برحال آجے تسی پیار نہ سبحان اللہ فرماؤ در آئے کوئی حضرت سیدنا عمر بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے قال جاء رجل الى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله شهدت ان لا اله الا الله وانك رسول الله وصليت الخمس واديت زكاة مالي وصمت رمضان فقال النبي من مات على هذا كان مع النبيين والصديقين والشهداء يوم القيامة هكذا ونسب اصبعيه ما لم يعق والديه او كما قال عليه الصلاة والسلام حضرت سیدنا عمر بن مرہ رضی اللہ تعالی عنہ فرمانے نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر اسی آقا دے غلام بیٹھے ہوئے ساں جاء رجل الى النبی کہ ایک بندہ چل دیا ہویا مصطفیٰ کریم دی بارگاہ وچ حاضر ہویا ہے حضور دی بارگاہ وچ حاضر ہو کے کی عرض کردہ ہے اندھا فقالا یا رسول اللہ نہ محبت نہ بولیے در ایک باری سبحان اللہ رب کعبہ دی عزت دی قسم میں بخاری پڑھ لے مسلم پڑھ لے ترمذی پڑھ نسائی پڑھ ابو داؤد پڑھ جامع ترمذی پڑھ ابن ماجہ پڑھ مسند امام احمد ابن حنبل پڑھ مسند شہاب پڑھ جڑی مردی حدیث دی کتاب پڑھ لے جدوں بھی کوئی آقا دا غلام حضور دی بارگاہ وچ آندا سی آکے کسے ہور نام نال آقا نو یاد نہیں سی کردا بلکہ جڑا بھی غلام آندا سی آکے اے کہندا سی یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا کریم دا غلام آکے عرض کردہ ہے آندا سونیا لجپالا کا شہید تو اللہ الہ الا اللہ ہاتھ جوڑ کے آندا سونیا میں گواہی دینا وا اللہ وحدہ لا شریک ہے اللہ وحدہ لا شریک ہے سونے اللہ دا کوئی شریک نہیں سونے میں گواہی دینا وا وانک رسول اللہ کہ سرکار میں ایوی گواہی دینا وا تسی اللہ دے سچے رسول ہو تسی اللہ دے سچے رسول ہو وصلیت الخمسہ کہ آقا میں 5 نمازاں بھی پڑھنا وا وَأَدَّيْتُ زَكَاةً مَالِي کہ سرکار میں اپنے مال دی زکاة بھی دینا ماں کی کرنا سارے بولیے ذرا کی کرنا اپنے مال دی زکاة بھی دینا وَسُمْتُ رَمَضَانَ سرکار میں رمضان دے روزے بھی رکھنا ماں فَقَالَ النَّبِيُّ
میرے نبی نے جدو غلام دا ایک جملے سنے میری سرکار نے فرمایا ممات علی ھذا مات کان مع النبیین والصدیقین والشہداء یوم القیامت ھکذا فرمایا میرے غلاموں سن لو جیڑا بندہ ایک گواہی دے وے اللہ وحدہ لا شریک ہے کہ میں اللہ دا سچا تے او بندہ 5 نمازاں بھی پڑھے تے رمضان دے روزے بھی رکھے اپنے مال دی زکات بھی ادا کرے میرے نبی نے فرمایا جیڑا بندہ انج کرے گا آقا کریم نے فرمایا کان مع النبیین والصدیقین والشہداء یوم القیامت ھکذا فرمایا غلاموں جیڑا بندہ یہ سارا کچھ کرے گا فرمایا قیامت والے دن او بندہ نبیاں نال ہوئے گا صدیقاں نال ہوئے گا والشہداء فرمایا او بندہ شہیداں دے نال ہوئے گا ہن ویکھو اجر کتنا ہے جیڑا بندہ نماز پڑھے روزہ رکھے اور اپنے مال دی زکات ادا کرے تے کلمہ طیبہ پڑھے آقا کریم نے فرمایا کان مع النبیین والصدیقین والشہداء یوم القیامت ھکذا فرمایا جیڑا بندہ شہادت دے وے اللہ ایک کے او دے تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں میں اللہ دا رسولہ 5 نمازاں پڑھے روزے رکھے رمضان دے اپنے مال دی زکات دے وے فرمایا او بندہ قیامت والے دن نبیاں دے نال ہوئے گا صدیقاں دے نال ہوئے گا تے شہیداں دے نال ہوئے گا فرمایا ایک کام کرنے والا نبیاں دے نال ہوئے گا اے نہیں کہ میں گل بھول گیا تے شیطان بار بار کر رہا نہیں تہاڈی توجہ اس گل ول دلوانا چاہ رہے ہیں آقا کریم نے فرمایا جیڑا بندہ نماز پڑھے کلمہ پڑھے روزے رکھے تے اپنے مال دی زکات دے وے فرمایا او بندہ نبیاں صدیقاں تے شہیداں نال ہوئے گا معلم یا اقا والدیہ تے فرمایا سن لو اگر کوئی بندہ نمازاں بھی پڑھدا ہوے والد اپنے مال دی زکات بھی دیندا ہوے رمضان دے روزے بھی رکھدا ہوے تے فرمایا شہادت بھی کلمے دی دیندا ہوے فرمایا لیکن ہوے والدین دا نافرمان فرمایا پھر انہوں سنگت نہیں ملے گی فرمایا پھر انہوں نبیاں صدیقاں دی سنگت نہیں ملے گی فرمایا نبیاں صدیقاں اور شہیداں دی سنگت اس بندے نو ہی ملے گی جڑا بندہ والدین دی نال خدمت بھی کردا ہوئے گا جڑا والدین دی نال خدمت بھی کردا ہوئے گا میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی سیدنا انس بن مالک حدیث پاک دے راوی پیار نہ بولیے ذرا سارے سبحان اللہ عن انس عن النبی اللہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال الکبائر الاشراک باللہ وعقوق الوالدین وقتل النفس والیمین الخموس او کما قال میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کبیرہ گناہاں وچوں ایک کبیرہ گناہ اے وے شرک کرنا دوسرا والدین دی نافرمانی کرنا تیسرا فرمایا کسے بندے نو نہ حق قتل کر دینا نہ حق قتل کرنا اگے آپ نے فرمایا والیمین الخموس تے فرمایا جھوٹی قسم دینا اے بھی کبیرہ گناہاں وچ شمار ہے تو گرامی قدر حضرات اے سارے آقا کریم علیہ السلام دے فرمان پڑھنے تو بعد میں تے پھر انج کہاں گا انج آکھاں گا دل دکھانا چھوڑ دے ماں باپ کا دل دکھانا چھوڑ دے ماں باپ کا ورنہ اس میں ہے خسارہ آپ کا
ورنہ اس میں ہے خسارہ۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا ارشاد گرامی حضور فرماندے نے، آپ نے فرمایا جیڑا بھی گناہگار ہے، جیڑا بھی گناہگار ہے، فرمایا اللہ دی مرضی ہے وے اللہ چاہے کہ اس بندے دی سزا نو قیامت تک مؤخر کر دے وے، یعنی دنیا جو اس بندے نو سزا ہی نہ دے وے، اللہ دی مرضی، اللہ دی مرضی ہے بندے نو سزا دے وے یا نہ دے وے، دنیا مالک دی مرضی۔ پر فرمایا سن لو جیڑا بندہ والدین دا نافرمانے انہوں اللہ دنیا چی سزا دے وے گا۔ ہر مجرم نو سزا ہو سکتا ہے اللہ قیامت تک مؤخر کر دے وے، قیامت والے دن ہی اس نو سزا دے وے، لیکن آقا کریم علیہ السلام نے فرمایا جیڑا بندہ والدین دا نافرمانے اللہ انہوں قیامت تک چھوٹ نہیں دے گا، بلکہ اللہ انہوں دنیا میں ہی سزا دے گا۔ کدوں سزا دے گا؟ بولو بولو کدوں؟ دنیا دے میں ہی اس نے سزا دے گا۔ جیڑا بندہ والدین نو کڑے گالاں، ماں باپ نو گالیاں دے وے، تو خدا دی عزت دی قسمیں جدو خود جوان ہوئے شادی ہوئے گی نا، اونی دیر تک مرے گا نہیں جب تک وہ دی اولاد بھی انہوں گالاں نہ کڑے گا۔ وہ دی اولاد بھی انہوں جیسا انہیں اپنے والدین نہ سلوک کیتا ہے نا، وہ دی اولاد بھی ایسا ہی انہیں سلوک کرے گا۔ تو اس واسطے اگر چاہتے ہو کہ تہاڈیاں اولاداں تہاڈیاں فرما بردار بن کے رہن، اپنے والدین دے تسی فرما بردار بن جاؤ، اپنے والدین تسی فرما بردار بن جاؤ۔ امام ابن حجر مکی رحمت اللہ تعالیٰ علیہ نے الزواجر دے اندر اس روایت نقل فرمایا، اور الترغیب والترہیب دے اندر امام منذری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے اس روایت نقل فرمایا، ایک اللہ دے ولی نے نام حضرت عوام بن حوشب رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماندے نے میں ایک دفعہ ایک سفر تے نکلیا، ہن توجہ نہ سنیا جی، فرماندے نے ایک سفر تے نکلیا، چلدا فرماندے نے ایک جگہ تے میں جا کے پڑاؤ کیتا، جس محلے وچ میں جا کے رکیا نا، فرماندے نے اس محلے دے وچ ہی قبرستان سی، محلے وچ ہی قبرستان سی۔ فرماندے نے میں جس گھر وچ رکیا سا نا، وہ گھر بالکل قبرستان دے نال سی، قبرستان دے بالکل قریب وہ مکان سی۔ کہندے نے میں اس گھر دے وچ بیٹھا سا، جدو عصر دی نماز ہو گئی نا، عصر تو بعد کہندے نے میں مکان دی چھت تے چڑھیا تو میں ویکھدا کیاں اس قبرستان دے وچ ایک قبر پھٹی تو قبر دے وچوں ایک انسان باہر نکلیا، جدا تھڑ انسان دے اے اتلا حصہ گدے دا بنیا ہویا، اے اتلا حصہ دا اے منہ سر ایک گدے دا ہے، باقی حصہ دا انسان دا ہے۔ تے 3 باری اس انسان نے گدے دی بولی پھر قبر چلا گیا۔ کہندے نے جدوں میں یہ منظر ویکھیا تے میں جس گھر دے وچ سا نا، وہ بی بھی مکان دی چھت تے سی، میں انہوں پوچھیا، میں کہا اللہ دی یہ بندی ہے آ کی ماجرا ہے، وہ ویکھی دی پئی؟ انہیں کہا ہاں جی میں کو پہلی باری نہیں ویکھی، مدتاں ہو گئی نے مینوں ویکھ دیا، بڑی دیر تو میں اس میں دیکھ رہی۔ حضرت حوشب عوام بن حوشب رضی اللہ تعالیٰ فرماندے نے میں انہوں کہا مینوں گل دس، میں مولوی بندہ جتھے جاواں گا لوکاں نوں دساں گا تے صحیح نہ، مینوں دس اے کی ماجرا ہے؟ کہندے نے اس بی بی نے اشارہ کیتا، آندی ہے او سامنے مائی وینا پیا، او سامنے او غالباً سوتر کت دی پئی، ویکھ رہے ہیں؟ فرماندے نے میں کہا بالکل ویکھ رہے ہیں۔ آکھن لگی اے جڑی قبر پھٹی ہے نا تے جڑا مردہ وچوں باہر نکلیا، او جڑی مائی بڈھی جی سوتر کت دی نا پئی، اے اس مائی دا منڈا ہی، اے اس مائی دا بچہ ہے۔ میں کیا ہویا کی انہوں ہے قبر چو کیوں نکل دا گدے دی بولی بول کے پھر قبر چلا گیا، ایک ہی ماجرہ ہے۔ انہیں کہا آجدہ نہیں انہوں بڑیاں مدتاں ہو گئی ہیں، ہر روز عصر دی نماز تو بعد قبر دی شک ہوں دیئے وچو باہر نکل دا ہے تے 3 باری گدے دی بولی بول کے پھر قبر چلا جائے۔
یہ ساری روایت امام منذری رحمت اللہ علیہ نے عربی وچ لکھی، لیکن میں عربی تو ہٹ کے پنجابی بھی جناب نو سنانا چاہنا تاکہ کوئی دو چار گلاں اور بھی میں تھوڑے سامنے شیئر کر سکا۔ ایک باری ذرا محبت نہ بولیے ہاں سبحان اللہ۔ حضرت سیدنا عوام بن ہوشب فرمانے نے میں اس بی بی نو آکھیا اللہ دی یہ بندی یہ دستے صحیح ماجرا کی ہے، او اللہ دی بندی بول کیا کھن لگی، کہن لگی جناب عوام بن ہوشب صاحب گل اے وے او جڑی سامنے بڈی جی مائی بیٹھی ہوئی ہے اے اس مائی دا پتر سی، مائی دا بیٹا ہے۔ فرمانے نے میں کیا تس اس بندے دی شکل گدے دی طرح کیوں بنی ہے؟ آندھی رمضان دا مہینہ سی، عصر دی نماز دا ویلا سی، مائی اپنے گھر وچ بیٹھی ہوئی تے اے بندہ جڑا قبر وچ باہر نکلیا ہے، اے بندہ اپنے گھر وچ داخل ہویا ہے، اے دی ماں سامنے بیٹھی ہوئی سی تے رمضان دا مہینہ سی، اے بدبخت انسان شراب پی کے اپنے گھر دے وچ داخل ہویا ہے تے اے دی ماں انہوں ویکھ کے آکھن لگی وے شدائیا ہے بے نکمیاں روزیاں دا مہینہ ہے تے شدائیا تو روزے دا بھی حیا نہیں کیتا، تو رمضان دے مہینے دا ہی حیا نہیں کیتا۔ جدوں اس مائی نے اتنا جملہ بولیا ہے اس بندے نے اپنی ماں نو مخاطب کر کے آکھیا آندہ نہیں اماں چپ کر کے بہ جا کی گدے دی طرح ہر ٹائم ہینگ دی رہنی ہے۔ جدوں اتنا جملہ بولیا ہے کہ مائی نے کوئی اگوں جواب نہیں دیتا بلکہ مائی نے ایک نظر انج آسمان وال ویکھیا ہے پھر نگاہ نو زمین وال کر لیا کہ اے ویکھ کے آکھن لگا چل پیچھے ہو جا کی ہر ٹائم گدے دی طرح ہینگ دی رہنی ہے۔ مائی نے جدوں دوسری مرتبہ پتر دی زبان وچوں اے جملہ سنیا ہے کہ مائی بول کے آکھن لگی پتر میں کی گدے دی بولی بولنی ہے، پتر تو مرن تو بعد بھی لوکاں نو دسے گا کہ ماں نال کیویں کلام کری رہا ہے۔ آندھی ہے بس پھر کی ہویا ہے کچھ دنوں تو بعد ایدہ بچہ مر گیا ہے کہ مرن تو بعد جدوں نو دفن کیتا ہے، دفن کرنے تو بعد جدوں لوگ گھر بھی چاہنے عصر دی نماز تو بعد اچانک دی قبر پھٹی ہے کہ قبر وچوں نکل کے 3 مرتبہ گدے دی طرح ہی گیا پھر قبر کی داخل ہو گیا۔ آج نہیں کئی سال ہو گئے نے ہر روز عصر دی نماز تو بعد دی قبر شک ہوندی ہے، قبر وچوں باہر نکلدا ہے تے گدے دی بولی بول کے پھر قبر وچ دوبارہ داخل ہو جاندا ہے۔ گرامی قدر حضرات اس روایت تو پتہ ہی لگیا سجنا جڑا ماں باپ دے نال گستاخی دے نال بولے ماں نو برے لفظ بولے او دا انجام اے ہی ہوئے گا۔ آؤ ذرا ایک اور میں روایت پیش کرنا چاہنا ہوں، امام ابن حجر مکی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے ایک روایت لکھی الترغیب و ترہیب دی اندر، علامہ منذری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے اس روایت نو بیان کیتا تاریخ مدینہ دمشق دی اندر حضرت علامہ امام ابن عساکر رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے جلد نمبر 7 نو نقل فرمایا فرمانے نے مصطفیٰ کریم دا ایک صحابی ہے، حضور دا ایک غلام ہے، میں نے اس صحابی دا نام بھی آؤندا ہے لیکن میں ادب دے تحت اس صحابی دا نام لینا پسند نہیں کردا، ادبن صحابی دا نام لینا نہیں چاہدا کیونکہ جی یار لوگ تے تھوڑا جا پڑ جان تے منہ پھٹ بن کے صحابہ دی ذات دے تان استعمال کر دینے، پر سانو بزرگاں ادب سکھایا ہے، ادب دے تحت میں اس صحابی رسول دا نام نہیں لینا چاہدا۔ صحابی رسول دا آخری بیلا ہے مگر زبان تے کلمہ جاری نہیں ہوندا پیا، اس نے دی بیوی اٹھی ہے چل دیا مصطفیٰ کریم دی بارگاہ دے اندر حاضر ہوئی ہے، آ کے رو کے عرض کر دی لج پالا سرکار میرا خامد جڑا ہے آقا تہاڈا غلام ہے، سرکار تہاڈا کلمہ پڑھدا ہے، سرکار تہاڈے غلام دا آخری بیلا ہے لیکن آقا او دی زبان تے کلمہ شریف نہیں جاری پیا ہوندا۔ میرے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو اتنا جملہ سنے ہیں میری سرکار نے اپنے غلام سیدنا بلال حبشی تے سیدنا صہیب رومی تے سیدنا عمار ابن یاسر نو فرمایا غلاموں جاؤ دے گھر کہ جا کے انہوں درہ کلمے دی تلقین کرو۔ اے تین صحابی جدو گھر وچ آئے نے آکے کہنے نے بیلیا قل لا الہ الا اللہ
کلمے دی تلقین کر دینے مگر او دی زبان تے کلمہ جاری نہیں ہوندا او دے تو کلمہ نہیں پڑھیا جادا جڑے ویلے بار بار آکھیا مگر او دی زبان تے کلمہ طیبہ جاری نہیں ہو رہا او صحابی رسول واپس آ گئے سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی عنہ آقا کریم دی بارگاہ دے اندر حاضر ہوئے آکے عرض کر دینے آقا لج پالا سونے او تھاڑے غلام دی زبان تے کلمہ جاری نہیں ہوندا میرے کریم نبی نے فرمایا وجہ کی ہے عرض کی دی سرکار سانو نہیں پتا میری سرکار نے فرمایا غلاموں اے تے پتا کرو کیا میرے اس غلام دی ماں زندہ ہے فرمایا جاؤ پتہ کرو کیا میرے اس غلام دی والدہ زندہ ہے ایک غلام عرض کردہ جی سونیا بلکل دی والدہ زندہ ہے میرے نبی نے فرمایا جاؤ شمائی کل جو انہوں جا کے آکھو اے مائی جنہوں نبیاں دے امام بلا رہے نے اگر تے تو چل کے آ سکنی ہے تو ٹھیک ہے جے نہیں آ سکتی تے میں اللہ دا نبی خود تیرے گھر چل کے آ جانا سیدنا بلال حبشی کدو اس گھر وچ گئے نے جا کے اس مائی نو آقا دا پیغام سنایا تے مائی نو کہندے نے اے بی بی تینو اللہ دے نبی بلا رہے نے تے آقا نے فرمایا اگر تو چل کے آ سکنی ہے تو ٹھیک ہے جے نہیں آ سکتی تے میں خود آ جانا وا تے مائی دی اکھاں چ آنسو نکل آئے رو کے آندی ہے اے کیویں ہو سکدا ہے کہ اللہ دے نبی میرے واسطے چل کے ہون بلکہ میں آقا دی خادمہ وا سنیا حضور کھلے آئے میں نسدی مصطفیٰ دی بارگاہ وچ جاواں میں خود آقا کریم دی بارگاہ وچ حاضری دیاں گی جدو صحابیہ آقا کریم دی بارگاہ وچ آئیاں نے میرے نبی نے فرمایا اے میری غلام لبیک یا رسول اللہ فرمایا تیرا پتر آخری ساواں دے وے تیرا پتر آخری ٹائم ہو دا 10 پتر نہ نراض کے راضی ہیں مائی بول کے کی عرض کر دیئے آندھی سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا میں اپنے پتر تے نراض سرکار میں اپنے پتر نہ نراض فرمایا مائی اے دس تیرا پتر نمازاں نہیں سی پڑھدا عرض کی تھی سونیا نمازاں پڑھدا سی تے تواڈے پیچھے جا کے پڑھدا سی اور روزے بھی رکھدا سی حج زکات صوم و صلاۃ دا پابند سی پر آقا کریم نے فرمایا اچھا چنگا سی جی سرکار بڑا چنگا سی فرمایا اے دس تیرے نال بھی چنگا ہے سی کہ نہیں دس تیرے نال بھی تیرا پتر چنگا سی کہ نہیں جدو میرے نبی نے پوچھیا دس مائی تیرا پتر او دا تیرے نال سلوک کیسا سی ماں دیاں چیخاں نکل گئیاں رو کے آندی ہے سرکار میں پتر تے راضی نہیں ہوں فرمایا ماں وجہ دس کیوں نہیں راضی ماں رو کے آندی سرکار گلے وے میرا پتر نمازاں پڑھدا سی روزے رکھدا سی حج بھی کردا سی زکات بھی دیندا سی لیکن آقا اپنی بیوی نو میرے اُتے ترجیح دیندا سی میری گل نو کوئی اہمیت ہی نہیں سی دیندا آندا سی بس جو میری بیوی ہے بیوی ہوئی بیوی ہے آقا میری گل نو ترجیح نہیں سی دیندا میری سرکار نے فرمایا بی بی اے دس تو پتر نو معاف کرنا کہ نہیں عرض کی تھی سونے اگر تے میں پتر دیاں گلاں والوں بیکھاں تے میرا دل نہیں کردہ کہ میں اپنے پتر نو معاف کراں جدو میرے نبی نے اپنی غلامہ دا جملہ سنیا ہے میرے نبی نے حضرت بلال حبشی حضرت سلمان فارسی تے سیدنا صہیب رومی والوں بیکھیا ہے بیکھ کے فرمایا میرے غلاموں جاؤ لکڑیاں اکٹھیاں کرو جاؤ لکڑیاں لے کے آؤ صحابیات کر دیاں نے حضور لکڑیاں دا کی کرنا ہے فرمایا تو پتر تے راضی نہیں ہوندی پئی تے جیڑی ماں پتر تے راضی نہ ہوے جس پتر تے ماں ناراض ہوے او دی صدا دنیا وچ اے ہے کہ انہوں لکڑیاں تے رکھ کے اگ لا دتی جائے میرے نبی نے فرمایا او تیرا
پتر تیرے نال اچھا سلوک نشی کردا کہ میں اللہ دا نبی ہاں کہ میں حکم دینا جاؤ لکڑیاں اکٹھیاں کر کے لے آؤ تے اس پتر اے نو اگ تے رکھ کے جلا دیتا جائے. پھر بھی ماں سی نا جدو اتنا جملہ سنیا ہے کہ ماں دی ہچکی بد گئی عرض کر دی سونے لج پالا اگرچہ پتر میری نافرمانی کردہ رہا ہے اگرچہ بیوی نو میرے تے ترجیح دیندہ رہے ہیں پر سونے میں او دی ماں کہ ماں دے اتنے جگرے نہیں ہوں دے کہ اپنے پتر نو آگ بچ سڑ دیاں ویکھن. میرے نبی نے فرمایا اچھا تو کہنا کی چانی ہے ہاتھ جوڑ کے عرض کر دیئے سونے لج پالا میں تہانوں گواہ بنا کے کہنی ہاں میں اپنے پتر نو معاف کر چھڑیا. لج پالا میں اپنے پتر نو معاف کر چھڑے. ہن حدیث پاک دے الفاظ سننا امام منذری رحمت اللہ تعالیٰ لے آپ نے جڑے الفاظ لکھے فرمانے نے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا غلامو ہون جاؤ ہاں میرے غلام دے کول تے پتہ کرو او دی زبان تے کلمہ جاری ہویا کہ نہیں ہویا. جدو صحابہ گئے نے کہ جا کے حضرت سلمان تے بلال جا کے آکھن لگے آنے قل لا الہ الا اللہ وحدہ لا شریک لا واشہد ان محمد عبدہ ورسولہ. جدو جا کے تلقین کیتی ہے سرکار دے غلام نے کلمہ پڑھیا. اللہ اکبر. سرکار دے غلام نے کلمہ پڑھیا. جدو کلمہ پڑھیا میرے کریم نبی علیہ السلام نے فرمایا نو غسل دیو کفن دیو. غسل کفن دفن تو بعد آقا کریم علیہ السلام نے جنازہ پڑھا کے دفن کرنے تو بعد قبر تے کھڑے آئے ہو کے جڑا جملہ بولیا سننا ذرا جملہ ایتھے بھی پچھلے جمعے علی گل آگئی وسیلے والی. میری سرکار نے فرمایا الحمدللہ الذی انقذہ بی من النار. فرمایا اللہ دا شکر ہے جن نے میرے وسیلے نال اس بندے نو جہنم دی آگ تو بچا لیا. فرمایا اس اللہ دا شکر ہے جس رب نے میری وجہ تو میرے وسیلے دنال اس بندے نو جہنم دی آگ تو بچا لیا. تو گرامی قدر حضرات پتہ لگیا جڑا حضور دا گستاخ ہوئے انہوں تے پناہ کائنات چوی حسرت بھی کدھر لبنی ہوئی نہیں. تو جڑا ماں باپ دا گستاخ ہوئے پناہ انہوں بھی دنیا کدھر نہیں لبنی. صداوہ اللہ نے وہ دے واسطے بھی بڑیاں سخت مقرر فرمائیاں. سخت و سخت صداوہ اللہ رب العالمین نے اس بندے واسطے مقرر فرمائیاں نے. گرامی قدر حضرات نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا. آپ فرمانے نے جدوں کوئی ماں باپ دا نافرمان بندہ مرد ہے نا اے دو گلہ چھوٹی چھوٹیاں سنو. جدو کوئی ماں اور باپ دا نافرمان بندہ مرد ہے انہوں غسل کفن دین تو بعد جنازہ پڑھ کے جدو دفن کر کے واپس آندے ہو آقا کریم علیہ السلام نے فرمایا انہو اذا دفنا آقو والدیہ اثرہ القبر حتی تختلفا ادلاعہو او کما قال. فرمایا جدو ماں باپ دے نافرمان نو قبر چ رکھ کے واپس آندے نا فرمایا قبر اس بندے نو انج کٹ دیئے کہ او دیاں ادھر دیاں پسلیاں ادھر آ جاندیاں نے ادھر دیاں ادھر داخل ہو جاندیاں. جڑا بندہ ماں باپ دا نافرمان فرمایا قبر اس انداز نال اس بندے نو کٹ دی کہ او دیاں پسلیاں ایک دوسرے وچ پیوست ہو جاندیاں. اور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے والدین نو گالی کٹ دا گالی جیڑا بندہ اپنے والدین نو گالیاں دینا ہے آقا کریم علیہ السلام نے فرمایا جدو آسمان تو بارش برس دیئے نا آسمان تو بارش جملہ سننا شاید کہ تیرے دل میں اتر جائے کھری بات.
الزواجر دے اندر ابن حجر مکی رحمت اللہ تعالی علیہ یہ آپ دی تقریباً 600-700 صفحات دے ہوتے کتاب ہے. آپ نے اس کتاب دے اندر تمام اونا گناہ والا ذکر کیتا جڑے سارے کبیرہ گناہ. الزواجر کبیرہ گناہ آپ نے اس کے اندر آقا کریم دا فرمان نقل فرمایا جدو آسمان تو بارش برسدی نہ تے وہ بندہ جڑا اپنے والدین نو گالاں کڈدا رہے تے جدو بندہ مر جاندا نو قبر چ رکھ کے واپس آندے ہو. فرمایا جدو آسمان تو بارش برسدی نا ہر پانی دے قطرے دے نال اللہ ایک اگ دا انگارہ اس بندے دی قبر چ داخل کردا ہے. ایک اگ دا انگارہ اس بندے دی قبر دے وچ اللہ اتاردا ہے جڑا بندہ اپنے والدین نو گالی دیندا ہے. اور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کوئی بندہ بھی اپنے والدین نو گال نہ کڈے. غلامت کا دینے دور کو پاگل ہے بندہ جڑا اپنے ماں باپ نو گال کڈے گا. فرمایا جدوں کوئی کسے دے ماں باپ نو گالی کڈے گا نا تے فرمایا او پرتکے دے والدین والی آئے گا. تو اس واسطے فرمایا اپنے والدین نو گالی نہ کڈو. خدا را سجنوں اگر اپنے والدین نال برا سلوک کر دے سو تو آج سچی توبہ کرو. یا اللہ پچھلے گناہاں دی معافی دے. اج گھر جا کے ماں کولوں بھی معافی منگاں گا تے باپ کولوں بھی معافی منگاں گا. تو سچی توبہ کرو. اللہ سچی توبہ دی توفیق عطا فرمائے.